عزیز و بزرگ و بھائی و دوستو، معزز علماء کرام، بزرگ و بھائیو، ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، بڑائی، عظمت اللہ واسطے ہے جو ساری کائنات دا خالق اور مالک ہے. درود و سلام امام الانبیاء، امام المجاہدین، قائد اعظم، رہبر اعظم، امام الکل، ختم الرسل، ہادی سبل، سید کائنات، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے. میرے تو بعد انشاءاللہ جماعت دے انشاءاللہ جید علماء کرام خطبائے خطاب فرمان گے. سیرت شافع معاشر، سیرت النبی صلی اللہ علیہ وسلم دے عنوان تے محترم سید صاحب حذافہ بھائی اور انہاں دی جماعت نے اج دی یہ محفل سجائی ہے. اللہ کول دعا ہے اللہ پاک انہاں دی، انہاں دے رفقا، انہاں دے بچیاں دی محنت اللہ قبول و منظور فرمائے. میں ایک ایت کا قصہ پڑھیا ہے کہ اللہ فرماتے ہیں عزت اللہ واسطے وے، عزت رسول اللہ واسطے وے اور عزت ایمانداراں دی. تو آج میں دسنی ہے کہ جس نبی پاک دی تسی سیرت سننا آئے ہو، اس پیغمبر علیہ الصلوۃ والسلام دی اللہ دے ہاں عزت کتنی. ہر بندہ عزت لبدا پھردا ہے، ہر بندے دی کوشش ہے، کاوش ہے کہ میں عزت مل جائے، پیسے دے ذریعے، سیاست دے ذریعے، تقریر دے ذریعے، تدریس دے ذریعے، خطابت دے ذریعے، امامت دے ذریعے، علم دے ذریعے کہ میں جناب عزت مل جائے. پر عزت پیسیاں نال نہیں ملدی، عزت دینے والا کون ہے؟ عزت جناب علی ناریاں نال، ناماں دے نال، اشتہاراں نال، دنیا دی بچیا چیزاں نال نہیں ملدی، عزت دینے والا کون ہے؟ تو میرے پیارے پیغمبر آمنہ دلال پیکر حسن و جمال سید کائنات جناب محمد الرسول اللہ، سب کہہ دو صلی اللہ علیہ وسلم، دا نام بھی عزت والا، شان بھی عزت والا، آپ دا قبیلہ بھی عزت والا. میرے پیارے پیغمبر جس مکے چاہے مکہ بھی عزت والا، جس مدینے تشریف لائے گئے مدینہ بھی عزت والا. اللہ والے ہو جیڑا جیڑا نبی کائنات دے نال جڑتا جائے گا، اللہ کہندے نے میرے مصطفیٰ دی عزت دینی اللہ ہے، اللہ اونوں بھی عزت والا بنا دے. عزت دینے والا کون ہے؟ اللہ. اللہ کریم نے اپنے قرآن کے اندر فرمایا، ذرا توجہ کرو، فرمایا قل اللہم مالک الملک تو دل ملک من تشاء. اللہ کریم جنہوں چاہتا ہے، میرے پیارے پیغمبر اعلان کر لو، جنہوں اللہ چاہتا ہے عزت دیتا، قل اللہم مالک الملک تو دل ملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر. اللہ تہاڈی سبحان اللہ قبول فرمائے. میرے واسطے نہیں کہنی، کدے واسطے کہنی ہے؟ تے سبحان اللہ دا مانا کی ہے؟ تھوڑے اگے آؤ سارے یار، تسی آؤ اگے، ماشاء اللہ، اے جگہ پر کرو، قریب آ جاؤ، نکر چ بڑھ دے پے ہو، اوتھے کی حلوا پکیا ہے، اورے ہو، قریب آؤ، ماشاء اللہ، ہور آ جاؤ، جو جو ماشاء اللہ. کیوں بھائی سبحان دا مانا کی ہے؟ اللہ پا کے، اللہ، اللہ خان تو پا کے، اللہ پلن تو پا کے، اللہ بیوی تو پا کے، اللہ بچیاں تو پا کے، اللہ سون تو، اللہ مرن تو پا کے، اللہ اولادا تو پا کے. اللہ فرماتے ہیں میری ذات سبحان ہے، تے جڑا اللہ نو کہے اللہ پا کے تے انشاءاللہ امید ہے اللہ سانو بھی کر دے گا گناہاں تو. کیونکہ نبی کائنات آمنہ دلال پیکر حسن و جمال سید کائنات نے فرمایا ہے جڑا بندہ صبح دے ویلے تین دفعہ پڑھتا ہے رضیت باللہ ربن و بالاسلام دینن و بمحمد النبی، رات نو پڑھتا ہے رضیت باللہ ربن و بالاسلام دینن و بمحمد النبی، صبح پڑھیا، رات پڑھیا، قیامت دا دن ہوئے گا اللہ کہنگے
تُو میرے تے راضی تے میں تیرے تے اور تین دفعہ پڑھئے رضیت باللہ اللہ راضی تے جے تسی پڑھو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اللہ پاک اللہ پاک اللہ پاک تے اللہ بھی کر دے گا گناہ تو اسی سارے گناہ گار آ کیوں بھئی ایدی ایکو کٹ کر کے آواز کھولو انہاں نوں سمجھ آئے کیوں جی اللہ گناہ تو پاک کرنے والا کون ہے اے فیصل آباد ضلع جانتے ہو کہ نہیں تسی ماشاءاللہ اودی تحصیل تاندلہ منڈی اوتے ایک پنڈ سی چوک دادو میاں باقر رحمت اللہ علیہ دا میاں صاحب رحمت اللہ علیہ اڑدے تے بیندے آندے جاندے اللہ میں راضی اللہ میں راضی اللہ میں کسے پوچھیا بابا جی کی آندے اللہ میں راضی اللہ میں راضی کہن لگے بچیا تینوں نہیں پتا جے میرے اللہ نے مینوں کر دیتا نا او باقر میں بھی تیرے تے تسی پڑھ لے با سبحان اللہ سبحان اللہ اے کون ہے سبحان ذرا اللہ دی عزت سنو لا اللہ کریم نے فرمایا اللہ ملک السماوات والارض یخلق ما یشاء ذهب لمن یشاء ناصر وذهب لمن یشاء الظهور او یذبح لهم قرانا ویناسا ویجعل من یشاء حکیما انه علیم القدیر اللہ سبحان اللہ کریم نے فرمایا فرشتے بھی آندے سبحان کلا علم لنا الا ما علمتنا انك انت العلیم الحکیم حضرت یونس نے لا الہ الا انت سبحانك انی کنت من الظالمین اللہ تو پاک اے میرے پیارے پیغمبر دے بول سبحان ربی هل كنت الا بشر رسولا اللہ سبحان ہے پیر پیارے پیغمبر نے فرمایا جگہ دے پیر نے فرمایا اے رب دے حبیب نے فرمایا جا سنے ہو او پیر محل دے رہن والے ہو اللہ کریم دے پیارے پیغمبر دی زبان بھی آلہ اللہ دے نبی دا بیان بھی آلہ اللہ کریم دے پیارے پیغمبر دے الفاظ بھی آلہ اللہ دے نبی آنے کلیمہ تانی حبیبہ تانی علی الرحمال سکیلہ تانی بالمیزان خفیفہ تانی علی اللسان سبحان اللہ بحمده سبحان الله العظيم معافیاں دینے والا کون ہے رحمتہ کرنے والا کون ہے اسی سارے کو رمضان آ رہے ہیں معافیاں دا مہینہ آ رہے ہیں ذکر دا مہینہ آ رہے ہیں فکر دا مہینہ آ رہے ہیں جہنم کو آزادی دا مہینہ آ رہے ہیں آؤ گناہ دیا معافیاں لے لو اللہ بڑا مہربان ہے رحمان بھی اللہ سبحان بھی اللہ عزت والا اللہ شان والا اللہ مقام والا اللہ الحی القیوم اللہ فعال لما یرید اللہ علا کل شیء قدیر تے اللہ کہندے نے کوئی گل نہیں تسی میرے بندے ہو میری عزت بڑی ہے مینوں کچھ بھی نہیں ہوندا تسی معافی منگو میں تہاڈے سارے گناہ صرف گناہاں دی معافی نہیں فرمایا معافی نہیں بلکہ اتنا اللہ عزت والا ہے الا من تاب و آمن و عمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئات حسنات وکان اللہ غفورا رحیما اللہ کریم نے فرمایا تہاڈا اللہ اتنا مہربان ہے اتنا جناب علی شان والا اللہ اتنی عزت والا اللہ ہے الا من تاب و آمن و عمل عملا صالحا جڑا بندہ توبہ کر لے اے اللہ کول معافی مانگ لے اللہ دے در تے آ جائے جھک جائے جھک جائے اللہ کول اللہ نو اپنا رب سمجھ کے وے سبحان اللہ ہم و بحمدگا اللہم اغفر لی اللہ نے معافی مانگ لے الا من تاب و آمن و عمل عملا صالحا مولا سیئات حسنات اللہ نے او میرے بندے او علماء بیٹھے لے چھوڑا پورا
اللہ دے نبی دی شان وی اللہ اوٹھنا وی اللہ تے بہنا وی اللہ میرے نبی دا مکہ وی اللہ مدینہ وی اللہ او میرا مدینہ نہیں میرے نبی دا پسینہ وی اتنا اللہ اتنا اللہ مائی ام سلیم رضی اللہ تعالی عنہ نبی کائنات لیتے نے عزت دینے والا اللہ عزت دینے والا اللہ ہے اے مائی ام سلیم جنا میرے پسینہ اکٹھا کر دی پئی اے بوتل دے اندر پاندی پئی اللہ دے نبی جا رہا ہے اللہ دے نبی نے مائی جی کی کر دے پئے ہو کھالا کی کر دی پئی ہے سونیا تہاڈا پسینہ اکٹھا کرنی آ اے کیوں اللہ دی قسم ہے جڑی تہاڈے پسینے دی خوشبو آندی ہے نہ کستوری چ آندی ہے نہ امبر چ آندی ہے اللہ کریم نے عزت دی دی میرے پیارے پیغمبر ہو لوگو آنا بھی عزت اتنی آلہ ہے اتنی آلہ ہے میرے پیارے پیغمبر دی اور لوگو آئے سارے عبادت کر رہے قیامت والے دن جنت کے اندر سب تو پہلے جائیں گے اللہ نے ختم نبوت دی اس جدید دی میں مصطفیٰ کو ایک بات رکھی دے میرے مصطفیٰ دے سر دے عزت والی شان دی دی دے اللہ نے اللہ کریم نے فرمایا سونے کیا عزت کام ہے یقین پیدا کر کے علم یجد کا یقین فہاوا دنیا دے دے پر عزت دی دی ہے دنیا دے دے پر شان دی دی ہے عزت میرے مصطفیٰ دی کتنی آلہ ہے آدم علیہ السلام کو سلام کہتے پہنے ربنا سلامنا انفسنا وَإِن لَمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ